الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا اللہ یا رحمان یا رحیم یا کریم یا غفار یا غفور یا غفور الرحیم الہی بحق بنی فاطمہ کے بر قول ایماں کنی خاتمہ اگر دعوتم رد کنی بر قبول منو دست دامان آل رسول۔ اے میرے پروردگار، اے میرے مالک و خالق، اے سب دے خالق، یا اللہ ساڑی حاضرین اپنی پاک بارگاہ بھی قبول فرما۔ پروردگار تیرا ذکر، تیرے محبوب دا ذکر، جو بھی ذکر اذکار ہویا پروردگار اپنی پاک بارگاہ وچ قبول فرما۔ مالک و خالق تیرے محبوب حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم تاجدار مدینہ سرور قلب و سینہ رحمت للعالمین آپ سرکار دی ولادت باسعادت دے سلسلے دے وچ یا اللہ اس محفل دا انعقاد کیتا گیا ہے، مولا قبول فرما۔ پروردگار جنہ لوگاں نے اس محفل واسطے اس اہتمام واسطے جس بھی لحاظ دے نال تعاون کیتا ہے پروردگار انہاں دا تعاون کرنا اپنی پاک بارگاہ دے وچ قبول فرما۔ پروردگار اس ذکر خیر دے صدقے آقا نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے آپ دی آل پاک دے صدقے اصحاب رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے اے میرے مالک و خالق صالحین دے صدقے یا رب العالمین اس بستی دے اتے اس علاقے دے اتے انہاں گھراں دے اتے اپنا خاص فضل و کرم فرما۔ پروردگار جو بیمار نے انہوں نے تندرستی عطا فرما۔ مولا آج دس محفل دے صدقے ذکر خیر دے صدقے یا اللہ جو پریشان نے انہاں دی پریشانیاں دور فرما۔ مولا جو رزق دی وجہ تو پریشان نے انہاں دے رزق دے اندر فراخی عطا فرما۔ پروردگار جنہاں دے ہاں اولاد نرینہ مولا انہاں دی اولاد رو نیک بنا، اور یا اللہ جنہاں دے ہاں اولاد نہیں ہے مولا انہاں دے ہاں اولاد نرینہ عطا فرما۔ پروردگار سانو سب مسلماناں نو ایک ہون دی توفیق عطا فرما۔ مالک و خالق ملک پاکستان دی خیر فرما، تمام عالم اسلام دی خیر فرما۔ یا رحیمہ رحم کر دے، یا کریمہ کرم کر دے، یا ارحم الراحمین الہی اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر وصلی اللہ تعالی علی خیر خلقہ نور عرشہ محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا رحیم۔